الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوت الا باللہ العلی العظیم اللہم انت ولینا فی الدنیا والآخرہ وانت ارحم الراحمین کھبے سجنہ ویکھو بیتیانہ دعا کرو اللہم انت الاول فلیس قبلک شیء وانت الآخر فلیس بعدک شیء وانت الظاہر فلیس فوقک شیء وانت الباطن فلیس دونک شیء لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ اے میرے اللہ مرد و خواتین جننے آئے نے انہاں نوں زمزم پلا رج رج پلا تے مکے صد کے پلا۔ چپ کر گئے ہو؟ اللہ انہاں نوں زمزم پلا رج رج پلا تے مکے صد کے پلا مدینے صد کے پلا۔ اللہ بیت اللہ دیاں پھیریاں نصیب فرما۔ میرے بابے بزرگ جنہیں بیٹھے نے انہاں نوں موت تو پہلے پہلے بیت اللہ دیاں پھیریاں نصیب فرما۔ مینوں ایک بزرگ نے آکھیا مولوی صاحب عمر ٹل گئی ہے بس دعا کر دیو اللہ موت تو پہلے اپنے کر دی پھیری پوا دے۔ اللہ جدا جنہ دل کردہ اس نوجوان بزرگ میرے بیٹے نو نہیں جلدی جان دی توفیق عطا فرما، خواتین نو بھی توفیق عطا فرما۔ اللہ جڑے مقروض نے قرضے ادا فرما، جنہ دیاں تنخواہاں تھوڑیاں نے اللہ برکتاں بہتیاں نصیب فرما۔ اللہ زندگی پر دے گناہ معاف فرما۔ ایڈا سونا ہے نا دین دا محل بنایا ہے، پنڈ چیڈی پیاری کھلی مسجد بنائی ہے اللہ جنہیں تھے اٹ بھی لائی ہے اللہ انہوں جنت دے محل نصیب فرما۔ اللہ مولانا راشد محمود شیخ ادریس سلفی حفظہ اللہ اور انہاں دی پوری ٹیم احباب جماعت انہاں دے مال جان دودھ پت اندر برکتاں فرما۔ اللہ ساڈا ایدہ پروگرام قبول و منظور فرما۔ اللہ اسی چھوٹے بھی کیتے وڈے بھی کیتے لوکے بھی کیتے کھل کے بھی کیتے وہ بھی گناہ کیتے جڑے سانو کرنے نہیں سن چاہی دے سارے ہی ہو گئے نے۔ اسی مجرم پڑھی مجلس من گیا پر اللہ جو ساڑھے جہاں گناہ گار کوئی نہیں تے تیرے جہاں بخشنہار بھی کوئی نہیں۔ اللہ اپنی رحمت نہ معاف کر دے۔ اللہ ہسپتالاں دے تکیاں تو محفوظ فرما۔ اللہ جامعہ سلفیہ نو آباد فرما، کلیہ دار القرآن نو آباد فرما، تعلیمات اسلامیہ نو آباد فرما۔ اللہ جڑے پتر بچے ایتھے دین پڑھ دینے اللہ انہاں بچیاں نو ابن تیمیہ بڑھا، انہاں بچیاں نو ابن قیم بڑھا، انہاں بچیاں نو احمد بن حنبل بڑھا، انہاں بچیاں نو ماں پیو دیاں زندگیاں چلا ممبر و محراب دا وارث بنا۔ یار میں ایک دعا کرنا میرے سینے ٹھنڈ پائیو آمین کہہ کے اللہ ساری زندگی کسی دا محتاج نہ کر۔ اللہ ایکسیڈنٹ تو بچائی، معذوری تو بچائی، محتاجی تو بچائی۔ اللہ مینوں تے اپنے آپ تے شرم ہوندی ہے، مینوں آیت الکرسی دا ترجمہ نہ آوے، مینوں نماز دا ترجمہ نہ آوے۔ اللہ مینوں دین دا طالب علم بنا دے، اللہ مینوں مسجد دا طالب علم بنا دے۔ اللہ ساڈا ایدہ پروگرام ہدایت دا ذریعہ بنا دے۔ علماء نے بڑے بڑے سونے بیان کیتے نے، بڑے بڑے سونے بیان کیتے نے، اللہ سب دا بیان کرنا قبول فرما۔ جڑے اینڈ تک بیٹھے نے، اندر بیٹھے نے، باہر بیٹھے نے، خواتین بیٹھیاں نے، اللہ پاک سبنا دے کرانو خوشیاں نہ مالا مال فرما۔ اللہ سبنا دے کرانو خوشیاں نہ مالا مال فرما۔ اللہ زندگی شان والی دے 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 موت ایمان والی دے دے۔ ایک دعا ٹک کے کرو یا اللہ ڈیاں رگڑ رگڑ کے اسپتالاں بھی مر جانا ہے، گھر بھی مر جانا ہے، شہادت دی موت دے دے، قرآن والی موت دے دے، وضو والی موت دے دے۔ بڑے بڑے نوجوان مسلک نہ پیار کر دینے، علماء نہ پیار کر دینے، دیوانہ وار مبتاں کر دینے۔ اللہ انہاں نوجوانہ دیاں جوانیاں چ برکتاں پا دے۔ اللہ انہاں نو کسے دا محتاج نہ کری۔ اللہ علماء نہ پیار کر دینے، انہاں نو علماء نال پیار کرن دیاں برکتاں نصیب فرما دے۔ اللہ انہاں نو نظر بد تو محفوظ فرما دے۔ تیاں والوں اکھاں ٹھنڈیاں کر دے، پتراں والوں اکھاں ٹھنڈیاں کر دے۔ اللہ وضو دی حالت موت دیں، سارے بولو سارے، اللہ وضو دی حالت موت دیں، اللہ وضو دی حالت موت دیں۔ اللہ جنت بھی جانا ہے بغیر صاحب دے جانا ہے، اللہ بغیر صاحب دے جنت دیں، بغیر صاحب دے جنت دیں۔ اللہ آج دے پروگرام جے کو وادی کاٹی ہو گئی ہے
اپنی رحمت نہ معاف کر دے. تے جے کوئی اچھی بات ہو گئی ہے ساڑھے سارے علی اللہ نجات دا ذریعہ بنا دے, ساڑھے سارے علی نجات دا ذریعہ بنا دے. اللہ جہنم تو بچائی تے اپنی جنت نصیب فرمائی. اللہم احفظنا بالاسلام قائما وحفظنا بالاسلام قائدا وحفظنا بالاسلام راقدا ولا تشمت بنا عدوا ولا حاسدا. اللہم انا نسألک من الخیر کلہ خزائنہ بیدیک ونعوذ بک من الشر کلہ خزائنہ بیدیک یا عزیز یا غفار ادخلنا الجنت مع الابرار ادخلنا الجنت مع الابرار. ربنا لا تردنا خاسرین ولا تجعلنا من المحرومین وانت رب العالمین وانت خیر الغافرین وانت ارحم الراحمین وانت رب العالمین وانت الموفق المعین. آمین یا رب العالمین. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ علی النبی. سارے ساتھی خاموشی محبت نہ کھانا کھا کے پھر جائے.